کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائه فی هذه الساعة وفی کل ساعة ومن ساعة اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزق طوعا وتمتعہ فیہا طویلا یا کاشف الکرب ام وجہ الحسین علیہ السلام اکشف کربی وقروب المومنین بحق اخیک الحسین یا ابل فاضل العباس علیہ السلام نزیلو کا حیثو متجاہت رکابی وضیفو کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان علیہ السلام ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وسہل مخرجہم کریم اللہ ذکر پاک قبول اور منظور ماشاءاللہ عظیم اجتماع ہے آمین وہ مختصر اور کمال عمل ہے جدے بارے حجت خدا دا حکم پاک ہے مومن واسطے آمین کہہ دے پھر بے شک اپنے واسطے دعا نہ منگے مالک فرمیندے اس دی حاجت جانے میں علی جانا تو ذرا کوشش کر کے آمین اتنی آنکھو جو نال والا گواہ بن جائے عالمین جتھے بھی کوئی عزادار حسین علیہ السلام مریض ہے مالک شفائے کاملہ بحق معصومین علیہ السلام جو بے اولاد نے اولاد نرینہ دی حسرت رکھ دینے مالک اللہ انہاں دیاں جھولیاں ماتمی پتران لال آباد جو فانی جہان چھڑ گئے کبیرہ صغیرہ گناہ معاف ذکر پاک دا جملہ ثواب حاضرین مجلس پاک اور بلخص بانیان مجلس ازاد خانوادہ دے جملہ مومنین مومنات مرحومین دے نامہ اعمال جدا الہی آمین دعا جتنی اچھی لگے اتنی خلوص بری آمین آکھنا موت تو پہلے بادشاہ حسین علیہ السلام دے ہر ماتمی ازادار موالی نو بیت اللہ دا حج کربلا مولا دی زیارت نصیب بحق معصومین علیہ السلام امام عصر علیہ السلام دے ظہور پاک تعظیم کوشش کرو جڑے دو چار رہ گئے وہ آمین شامل ہو جاؤ عملاً سیرتاً صورتاً کرداراً زبان اور کلام دونوں دی روح نال علم اور عمل دی روح نال اساں سارے انو اس قابل بنا جو اسی تواڈی پاک حجت دی زیارت دے لائق قبولیت دعا واسطے حدیث حجت تے عمل کرو مالک فرما رہے ہیں قبولیت دے گے حجابات نے وہ ہٹائے نہیں جاندے جب تک بعد از دعا کرن والا اہل بیت نبوت تے درود نہ بھیج دے قبولیت دی خاطر بعد مات صلوات اللہم صلی اللہ اکبر صلی اللہ علیہ وآلہ وسلم یا علی علیہ السلام اللہم صلی علی محمد وآل محمد اجل فرجہم وسہل مخرج نہایت واجب القدر عزت معاب سادات غیر سادات ریت واجب ہے سردار دا ذکر کرے ازروع حدیث معصوم واجب ہے لازم ہے محفل بابرکت مرشد تام ہے عبادت قبولیت والی منزل تے پہنچ دی اس وقت ہے جب محفل اس دا ذکر کیتا جائے جس دے دم تے زمانہ قائم ہے ماشاءاللہ صبح دا مالکان دا ذکر پاک شروع ہے رات تک میرے شہنشاہ دے عظیم مداخانہ دا خطاب ہے عزت والے مظلوم دے نوکر پڑ گئے عظمت والے بادشاہ دے نوکر نوکری کر سن حضرت امام حسین علیہ السلام دے ماتمی دی جتی نو سر دا تاج بنائیے تو حقیر واسطے اعزاز ہے نہ ذاکری دا دعویٰ نہ ہی
ساڑھے جیسا خاکی گناہگار امام حسین علیہ السلام دے نام دی نسبت نال یہ عزت ہے جو اتنے بڑے سرداران دے نال میں شہنشاہ دے ممبر پاک تے موجود ہوں دعا ہے بابا جی میں تھوڑی جی نوکری تو تکمیل عبادت دی غرض نال ڈھلی شب جمعہ بیت اللہ دی چھت میں شہنشاہ دی آمد دیاں چاچا جی دو گلاں کرنا جس دے نام نال پکاریا جانا ہے بلایا جانا ہے جہاں ذکر تو اڈے میرے تے اوجب ہے اس بادشاہ دیاں شکر بھائی دو چار گلاں داد توں ناریاں توں بے نیاز ہو کے فقط اپنے حصے دی نماز دی تکمیل کر شب ڈھلی ہوئی لازم نہیں جو وار بھی جمعہ ہوئے تھوڑی دیر بعد آکھیا جائے گا ایک لمحے چا اپنی ہی بات دی تردید کر دیتی پہلے آکھیا جمعے دی ڈھلی رات پھر آکھیا لازم نہیں جو دن جمعہ ہوئے میرے مالک دا لقب ہے جمعہ مانا ہے جمع کرنے والا بادشاہ دا جس دن ظہور ہونے مخلوق جمع کر کے میرے مولا اوہی دن جمعہ بڑھا دے بہت شکریہ میں بسم اللہ کرتا ہوں بہت اجل کوشش کرنا سارے اجل یا علی علیہ السلام مہربانی بیت اللہ دی چھت توجہ میرے آل ہوئی روئے زمین تے بھائی جان بیت اللہ فقط ہک ہے بھائی جان جس تے قرآن دی نص ہے بسم اللہ الرحمن الرحیم ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکم وہدی للعالمین وہ ہے سرزمین مکہ تے نام ہے خانہ کعبہ مرشد زادہ کعبہ کعب تو نکلے اجمع وضو علی آیت چینا جو کعبین تک مسا کرو پیران دا وہ کعب تو مراد ہوندے بلند ترین مقام بہت شکریہ او جڑی مکہ اچ پرانا نام مکہ ہی بعد اچ مکہ ہویا بلکہ صرف مکہ نہ ہویا نبی دی آمد دے بعد معظمہ بھی ہو گیا اتنا کافی ہوگا سردی جنبش چہرے دے تاثرات بھائیجان لباں دی مسکراہٹ یہ بھی تائید دا حصہ ہے ضروری نہیں بھئی اٹھ کے کھلو ونجو تے جتنے تائیں نہ کرو مجلس نہ ہو اتھوں بیٹھے ہی تائید نال مجلس ہو جائے توجہ ہے جی سارے اندھی آؤ نتیجہ بیت اللہ فقط ایک ہے نام ہے خانہ کعبہ بلند ترین مقام پہ بنا ہوا گھر اس تو علاوہ جتھے بھی کوئی مسجد ہے وہ کعبہ دی شبیہ ہے مسجد قلعہ بھٹیاں لے چوئے مرید کے چوئے لاہور راول پنڈی اسلام آباد سرگو دے باوجی جتھے بھی مسجد ہے کسی کو پوچھو کس دا گھر ہے ہر کوئی اکسی گھر اللہ دا ہے مگر گھر اللہ دا اصل صرف ایک ہے جدا نام ہے خانہ کعبہ باقی ہر مسجد ہے سار اٹھاونا ہر مسجد ہے شبیہ کعبہ جس بندے دے نظریے شبیہ بنانا جرم ہے بدعت ہے آج دے بعد نہ سپیکر تے چندہ منگے نہ پنڈ وچ مسجد بناوے نماز پڑھن سیدھا کعبے جاوے بہت شکریہ بادشاہ راج ایک دفعہ تائید کر دے حیدری بہت شکریہ بختر شاہ جی دعا بیت اللہ دی چھت دو گلاں کر لی ہیں بادشاہ دی آمد بیت اللہ دی چھت ڈھلی ہوئی شب عمومی عربی لباس ہون تے ماشاءاللہ میڈیا دا دور ہے گلوبل ویلیج ایک گران دی طرح دنیا بن گئی ایک دوسرے دی ثقافت تو ہر کوئی واقف عرب دی ثقافت ہے طویل قمیض اپنی زبان چیزی توب بھی آدھے ہیں چگا بھی آدھے ہیں وہ بابا جی کندیاں تو ٹخنیاں تک گٹیاں تائیں ایک لمبا قمیض یہ عمومی عام رسمی لباس ظاہراً اللہ دی حجت دے پاک بدن تے عرب دا عمومی لباس مگر در حقیقت تو لباس عام نہیں وقت ظہور ولی الامر علیہ السلام دے بدن مطہر تے او لباس ہونے جڑا احد وچ مصطفیٰ دے بدن تے آئے کیا کہنے بہت شکریہ الحمدللہ رب العالمین کافی ہو گیا
میں بسم اللہ کر رہا مالک کس طرح احد والا قمیض مصطفیٰ اور بابا جی داند مبارک زخمی ہومن اللہ بابا جی تسی تھوڑا سامنے نو آ گئے میاں شان جی آ جاؤ نا بابا جی بس بہت تقیر شاہ رن دی تے سیداں دے نال ہی بٹھاؤ بالکل آؤ کانڈ پیچھے آ گئے توجہ ہو گئی اجازت ہے بابا جی نتیجہ دیں پاک مصطفیٰ دا داند مبارک زخمی ہون والا شہید نہ ترٹ کے الگ ہو جائے تو نقص ہے تے اللہ اپنے محبوب وچ نقص برداشت نہیں کردا نعت پڑھیے نبی دی جن جن سمجھ آئی ہوئے داند مبارک زخمی ہویا خون مبارک لباں تو ریش مقدس چوں نبی دے قمیض تک پہنچیا او خون میں انہیں لگو ہوئے اسی بھائی جان وہ جڑا نبی دا خون آئی وہ منتقم دے آندے تک قمیض تو مٹ سی نہیں یہ اللہ دا قانون ہے مظلوم دا خون مٹدا نہیں جب تک انتقام نہ لیا جائے وہ قمیض تے خون ویسے ہی لگا ہویا حضرت ایوب میں بڑا رک رک کے ٹھہر ٹھہر کے پڑھ رہا ہوں نہ بابا جی کوئی فنکاری امام عصر علیہ السلام دی غیبت کبریٰ دی قسم نہ یہ توقع بھی ہر گل تے بے پناہ داد تے شور وصول کر کے بات جاؤ مجلس مکمل ہو جائے ایک دو سوال بابا جی مجمع تے کرساں تے مجلس تمام حضرت ایوب دی نالین حضرت یعقوب دا کمر بند حضرت سلیمان دی انگشتری نانے دی دستار موسیٰ دا عصا تے حیدر دی ذوالفقار الحمدللہ رب العالمین تبرکات انبیاء سجا کے اور انبیاء بنی اسرائیل دی امانتاں والا تابوت سکینہ اپنے سر تے اٹھا کے اور کچھ تبرکات انبیاء ایسن جڑے شکل اتنے طویل و عریضن سیدزادہ جو مشرق تو مغرب شمال تو جنوب انہوں دے حدود اربن انہوں نے امامت دی طاقت نال مختصر کر کے کھجور دے پتے دی بنی ہوئی زنبیل ٹوکری اچ پا کے وہ اپنے دائیں کندھے تے لٹکا کے کعبہ دی مرے تے بالکل دیوار دے آخری سرے تے اپنا قدم رکھ کے ذوالفقار والا ہاتھ ہوا وچ لہرا کے اعلان کر سن جنوں انتظار کعبے آوے اللہ من خروج دا اعلان دے دکھا بہت شکریہ حوصلے نال دی بڑے آرام نال آئے کرو بسم اللہ بیٹھ کے جا جی مہربانی شکریہ مالک اپنے ظہور دا اعلان کر سن آواز سب تک پہنچی جس نے بادشاہ دا کیتا انتظار جس حق انتظار ادا کیتا اس تک مالک دی صدا آسی اور حق انتظار کیا ہے جدا انتظار ہوئے او دے نال رابطہ ہوندہ ہے فطرت ہے کثرت نال مجالس آزاد بانیان بیٹھے مرشد سیدزادہ اس تو بڑی آسان مثال کوئی نہیں ہو سکتی تساں مولد ایک عام مدہ خان دعوت دے ہونا تو اس توڑے کول پہنچنا ہے اگر تو انہوں واقعی دے آن دا انتظار ہے تو رابطہ راسی پہلے دن دعوت دین تو لے کے دے پہنچن تک مثلا آج تسی دعوت لکھائی اگلے مہینے مجلس ہے تسا ہر دو چار دن بعد کسی نہ کسی طریقے جی تون فلاں جگہ دعوت دیتی ہے تشریف لے آنا پھر مجلس ایک دن پہلے جی کل مجلس ہے تشریف لے آنا مثلا ہو سکے میں 11 بجے تواڈے کول آساں 12 بجے آساں پھر صبح قبلہ تسا 11 بجے پہنچنا ہے تشریف لے آسو وقت جی لے آساں پھر 11 دے بجے قریب پھر رابطہ کتھے آ گئے یعنی رابطہ دس دے جو کتنا انتظار ہے جتنا رابطہ زیادہ ہے اتنی انتظار شدت ہے آؤ ذرا اپنے آپ تے سوال کر کے خود ہی جواب دئیے اسی جو منتظر ہون دا دعویٰ کرتے ہیں ساڈا مالک نال رابطہ کتنا ہے بڑی مہربانی بیٹا بیٹھ نہیں جاندے تسی مہربانی کا شکریہ اتنے 1 2 3 4 5 6 7 8 کیمرے کسے تو بھی مجلس ڈاؤن لوڈ کر لو بیٹھ کے بیٹا تسی بھی ذرا بڑی مہربانی ذرا موبائل جیب وچ پاؤ نا اسی دعویٰ کر رہے ہیں انتظار حجت
میرے ال ویکھنا جی عزیزان، مولا سی تواڈے انتظار وچ آؤ ذرا اپنے آپ تو پوچھ کے ٹر جائیے میرے سمیت اساں جو انتظار کرن دا دعویٰ کر رہے ہیں ساڈا حجت نال کتنا رابطہ ہے؟ صبح اٹھن تو لے کے رات سون تک کتنی دفعہ اسی مالک نو پکار رہے ہیں؟ اے ہے مجلس کا کمال، بڑی مہربانی۔ میں گیا کہ نا تواڈے اے جنبش کر دے سر چہرے دے تاثرات دس رہے ہیں جو بات سماعت اور اذہان تک پہنچ گئی۔ اتھو ایک گل ہی لے کے ٹر گئے نبی صبح اکھ کھلی شوکت بھائی، رات نو بندہ باختر شاہ جی وہ التجا سرکار عمران شاہ جی سویا، پھر توقیر شاہ جی اے تقریباً 14-15 گھنٹے جو اکھاں کھول کے میں نو بیداری نہیں آکھدا، بندہ وہ کھلیاں اکھاں نال کیڑا غافل ہے جدا امام نال رابطہ نہیں۔ کتنی مرتبہ میں علی رضا صبح اٹھ کے رات سون تک دنیا دے کماں دے دوران بھی میں چاہتا جی کتنی دفعہ بادشاہ نال مربوط ہویا، معذرت اسی تے دعا ہی نہیں منگدے جی میں مولا چاہندے ہیں۔ اب مجلس شروع کر دینا پہلی اللہم کل ولیک، اے بزرگاں دی رائج کی تھی رسم ہے جڑے ممبر تے آ کے پہلی گل ہی ہوئے اذن دے دے اپنی پاک حجت نو، وگرنہ ساڈے ذمہ دعا لگے نا جی ساریاں دے، اسی شروع کر دیں رزق دے، اولاد دے، پریشانیاں دور کر، ناراض نہ ہونا، سفر بے خطر کر، اپنے سارے کماں دی درخواست لکھ کے آخر تے مولا دا ظہور بھی ہو جائے۔ آہستہ بولن دی وجہ یہ رک رک کے لفظ تاں بھی آکھدا جو ہر ذہن تک میں بھائی شوکت بابا جی سرکار میں پیغام پہنچا کے مانگ کی رہے ہیں، پہلے دولت، عزت، شہرت، صحت، پتران دی دعا، سارے دنیا دے کماں دی درخواست پوری کر کے آخر تے مولا بھی آ جائے۔ بندہ پہلے چیز بابا جی او منگدا ہے جی دی طلب ہوئے، فطرت جس دی جتنی زیادہ طلب ہے بڑی مہربانی، زندگی دا ثمر ہے جو سادات دی دعا مل گئی۔ مثلا باختر شاہ جی ہون اسی پہنچے ہیں بلتشاہ شاہ جی قبلہ تے میں اکٹھے، اللہ زندگی کرے فضل عباس ساڈے کو لایا، اس نے کہا جی کہ موڈ ہے، پانی بھیجیے، چائے بھیجیے، مولا دا لنگر تقریباً کمرے بیٹھے 6-7 بندے یک زبان بولے جی پہلے بھوک لگیے، پہلے لنگر آ جائے پھر چائے پی جائے، یعنی دا مطلب طلب جس چیز دی زیادہ ہی او پہلے جی دی کم آئی انہوں مؤخر کر دیتا، او بعد چاہ گئی تاں بھی خیر نہ آئی بے کھانا کھا لویے، بعد علی چیز آ گئی تاں بھی چاہ جی ٹھیک ہے، نہ آئی تاں بھی ٹھیک ہے۔ اسی ساریاں دعاواں منگ کے آخر تے آدھے مولا آوین تے مالک فرما رہے ہیں اس وقت میرا ظہور قریب ہو جائے گا جب ہر مومن کی پہلی دعا میں ہوگا۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ نعرہ اس تو بھی بے شک ہولے مار لونا، میں نہ اکساں ضرور جو نا چاہتا جی یہ بھی پیغام ہے بھائی جان، ان دے تو بھی نیمے انداز نال یا علی آکھ لونا، یا علی دل دی آوازیں زبردستی دی نہیں، آکسو ٹھیک ہے نہ کھو تو آپ جواب دے ہو، مگر گال میری مجلس ہی چو لے کے جانا۔ آؤ ذرا پوچھئے میرے سمیت ساڑی پہلی دعا کیے، پہلی طلب دولت ہے یا وارث ہے؟ دولت ہے بھائی، یہ زبانی دعویٰ نا، معذرت، پہلی طلب اولاد ہے یا وارث؟ اولاد، پہلی طلب ترقی ہے یا وارث؟ آؤ ذرا اس لکھاں دے ہزاران دے مجمع لکھاں دے مجمع اس تو آکھی دے بے اتنیاں مجلسانوں لائیو چلاون والے دنیا دے ہر کونے تے سن رہے ہیں، کوئی تذہن چی ایک طرح رکھ لوی آج بھئی آج دے بعد ہاتھ چاونن تے پہلے آکھنے مالک آون۔ اچھا مولا باؤ جی کتنی رعایت دیتی ہے؟ بادشاہ یہ نہیں آکھے بھی تیری 70 سال زندگی ہے، 10 سال تو شعور رہی تو 60 سال صبح اٹھ دیاں پہلے میں ساتھ بھائی جان 1 منٹ میں دینا، شام نو سون دیاں میں ساتھ کے 100 دنیا دا اور نانا مالکہ اجازت دیتی ہے کام دنیا دے کرو،
معاش دی تلاش جاؤ، رزق دی تلاش کرو. بادشاہ فرما رہے ہیں ساری زندگی روزانہ ہر سال نال نہیں، پوری زندگی ایک مرتبہ خلوص نال بلا لے، پورے خلوص اور تڑپ نال رابطہ کر کے آنکھ کھلے تے طلب محسوس ہوئے جو میں مولا دی شاہی جیواں. ہاتھ جا مسلے تے بہ کے تے پہلی دعا مانگ مالک آمن. ضروری نہیں بھی عربی والی پکاؤ، زبان عربی نہیں آندی بابا جی نہیں لازم بھی ضروری عربی والی دعا یاد کرو تے مولا نو سدو. نہ اپنی زبان ہے، اردو بول دے ہو، پنجابی سرکی جیڑی زبان ہاتھ اٹھے تے مولا تشریف لے آؤ. رب العالمین حجت نو اذن دے ہو خروج دا. اے دعا دلوں منگ کے پھر بے شک جو کرنی کر. دفتر جا، کالج جا، فیکٹری جا، کام تے جا، مجلس تے جا، جدے دل لے جا. پہلے مولا نو ساد لے، ایک بار زندگی ہے. پھر شہنشاہ دا کرم ویک. بھائی جان مالک فرما رہے ہیں جس بندے پورے خلوص نال تڑپ نال صحیح معنی چ منتظر بن کے میں ایک دفعہ آواز دیتی جو مولا آؤ. شہنشاہ فرماندے ہیں جس شب میرا ظہور ہو سی وہ بندہ زندہ ہوئے بستر تے ہوئے، وہ بندہ مر جائے قبر تے ہوئے، میں انہوں ساتھ مار سا قبر والا قبر چوں، بستر والا بستر توں، ایک قدم اگے رکھ سی دوجا میری کچہری ہے جو. بھائی بہت شکریہ، بڑی مہربانی، الحمدللہ رب العالمین. ہاں مہربانی کر بھائی، میں سختی قد نہیں کیتی، تیرے آن دا انداز ہی ٹھیک نہ ہی تے تیرے بان دا بھی ٹھیک نہیں. بزرگاں آگے ہی تے میں داد نہیں منگی کدی مجمع تو بھئی داد دے، صرف دوجیاں نو مجلس سنن دے. ٹھیک ہے بادشاہ دے مہمانوں میری کروڑ دفعہ مجال ہے. ساڑھے نہیں بانیاں دے نہیں، امام حسین دے مہمان. ہونے بھی کوئی کام یاد آ گیا نہ بے شک اٹھ کے ٹر جاؤ. نہ میں آندے نو کدی روکے ہے بھی کیوں آ گیا، نہ کدی ویندے نو آکھے بھی بیرو. نہ تہاڈی اپنی مرضی، جتنا نصیب ہے اتنی سن لے. سارے پڑھو اللہم صلی علی محمد والے الاجل الاجل یا علی علیہ السلام. الحمدللہ میری مجلس تمام ہو گئی. خود مطمئن مزاج مطمئن ہو کے جا پیغام پہنچ گیا. ایک بیٹا جوانہ دے تائی دے جل دے سر بزرگاں دی دعا میری مجلس تمام. اور اے جڑی 313 بابا جی 313 تعداد ہے پیر عمران شاہ جی انتہائی معذرت نال ذکر التوجہ کیونکہ ممبر تے بیٹھے بندے تھے او آخری کھلوتے بندے تائیں دی سارے دی نگاہ جی امی اور دی تو خیر انہاں دا اپنا ہی انداز ہے. میں سے تو مخاطب بھی توان گی میری توان بھی اگے نہ ساتھ لو ساتھ لو میاں آؤ میری اکھاں دے سامنے امام حسین دے عزادار دی زیارت بھی کراں تے میں پیغام بھی پہنچاواں. ہون بھائی شوکت میں نے ویکھنا جی نتیجہ 313 تواڈے یاد رکھن دی کیا بات ہے. یہ جڑی 313 تعداد ہے نا جی 313 اسی اس مجمع کی ہزاراں ہونے اپنے آپ نو آکھن لگ ساں بھی مولا دا لشکر 313 تے ایتھے ہی ہزاراں. نعوذ باللہ ساڈی گنجائش کوئی نہیں نا یہ 313 جرنیل ہیں. اور اگر تھوڑی جی سر نو جنبش دے سکو مزید تو جی میں روایت ہے میں انجی پڑھن لگا انہاں 313 چوں مولا دے جرنیلیں چوں ایک جرنیل حسنی حسینی سید دریائے سندھ دے کنارے تو اٹھ رہے. بڑی مہربانی بڑی مہربانی الحمدللہ رب العالمین. اب ماشاءاللہ بہو جی سارے اندھی توجہ ہاں سمجھن نو سلام. لکھاں دی تعداد وچ ملائک پہلے دن مولا دے پیچھے 3 لاکھ تک تعداد بھائی جان 1,90,000 مومن اپنے اپنے جرنیل. اچھا 40 پردیدار بھی جرنیل ہو سی 313 40 مستوراں او کم کرسن جڑے جہاد وچ عورت تے واجب اور اجازت ہے. مجاہدین دا کھانا پکاونا زخمی دی مرہم پٹی کرنا
40 پردے دار جرنیل 313 ہر کوئی اپنے جرنیل پیچھے صدائے معصوم تے خانہ خدا ہے مالک اللہ مظلوم کربلا دے آخری سجدے دا صدقہ اے آن اللہ. اچھا چلو انجنا کیے بھی یہ مجلس عزا اے ہونے وہ سارے آثار تھوڑے رہ گئے سورج ہونے پلٹ آوے واپس بڑی مہربانی آسمان دا رنگ تبدیل ہو جاوے او اسے مجمع دے اخیر تے آکے جبرائیل آکھے ہاں بھئی دعا منگنا لے تواڈی سنی گئی قلعہ بھٹیاں لے چ بے کے مجلس سنن والے آؤ ٹرو تواڈے امام کعبے چ یاد فرما رہے پھر سید میں بسم اللہ کر الہی آمین بحق کے معصومین سید کرن کے عادت ازادارن دی یقیناً کرسن اولاد پاک سیدہ سید ساڑی قیادت کرسن انہوں دے پیچھے ماتمی ازادار حسین دے اور انہاں سادات میں ممبر پاک تے باوضو بادشاہ حسین علیہ السلام دے آخری سجدے دی قسم چاہ کے پیادا اے جو ہون پیادا اے میرے عقیدے دا اظہار ہے اے سیدان دے پیچھے ازادار تے ماتمی انہاں دا وسیلہ بنا کے ازاداراں تے سیدان دیاں جوتیاں چاہ کے انہاں دے وسیلے نال میں بھی تواڈے پیچھے پیچھے ٹرنا کیڑا سونا منظر بیت اللہ دی چھت اتھے اللہ دی حجت زمین تے حجت دی ریت اللہ تو انہوں منظر اکھاں نال وکھاوے کعبے دی حیت بحال ہوندی مقام اپنے مقام تے پہنچدا رکن اپنے اصلی حالت وچ بحال ہوندا وارث پاک کعبہ دی چھت تے وقت ہو جانے اذان دا اتھے ہی مکان لگا اتھاؤں شروع کرنا تے اجے مجلس شروع ہون ہوندی ہے اتھاؤں اگلی رکعت نماز دی میں شروع کرن لگا او جی کعبہ دی چھت تے اذان دا وقت تے چھت تے اذان دو ایک گزر گئی ایک دا انتظار جڑی گزر گئی او دا دن فتح مکہ حکم دے والے مصطفیٰ معظم حضرت بلال جڑی اذان دا انتظار ہے او پھر کعبہ دی چھت وقت کیڑا اللہ جان دے دن کیڑا پاک اللہ جان دے صرف 9 روز نیا دن وی کی مار چلا 9 روز نہیں امام دی حکومت دے قیام دا پہلا دن ہی 9 روز جس دن عدل قائم کر سن او دن اللہ دی کائنات تے ایک نیا دن ہونے ایک نئے روز دی فجر دی اذان ایک دا انتظار ایک گزر گئی جڑی گزری او دے مؤذن بلال حکم دے والے مصطفیٰ دن فتح مکہ والا نبی فرمایا اذان انہیں ہاتھ چاہدہ پہ تے فرمایا اتھے نہیں رش بڑے کعبے دی چھت تے جا اب حضرت بلال بیت اللہ دی چھت تے اتھے ہاتھ رکھے جو اذان شروع کراں تے اذان دی بجائے سجے کھبے نبی فرمایا اذان شروع نہیں کی تھی اللہ دا نبی اگے میں جتھے ہوں تواڈی شریعت دا حکم ہے منہ پہلے کعبے کرداں پھر اذان شروع کرداں آج تھوڑی پریشانی بن گئی میں کھلا کعبہ دی چھت تے منہ کیڑے پاسے کرنا ہے نبی فرمایا اے کیڑی پریشانی ہے ایسے مجمع تلاش کر جدے میرا بلال ہی ہے اڑائی منہ کر کے اذانات بھائی کیا کہنے سلام ہے بادشاہ راضی ہوں باؤ جی بسم اللہ کریں میں بسم اللہ کریں سارے ہی آخر تک ایک دفعہ تائید حق فرما دیو حیدری پھر 29 متقی پشت کعبہ تو برآمد کر کے تقوی والے مالک تے سوال ہویا بادشاہ کیسے متقی ہو سن او کیڑا تقوی جیڑا حجت خدا دی فوج دے جرنیل بنن دی وڈی شرط ہے معصوم مسکرا کے فرمایا او تقوی میرے دادے علی دی ولایت ہاں ولایت علی والے برآمد کر کے میں بسم اللہ کراں ہاں بسم اللہ کراں نبی پہلی صف تے حجت خدا امام اگے گھبرا تو نہیں گئے ارادتاً حضرت عیسیٰ علیہ السلام امام عصر علیہ السلام دی پشت پیچھے کھلو کے نماز پڑھ سے امام میری پھر دعا ہے تو سارے انہوں صف تے بہ کے ازاداری کرن والے انہوں پھوڑی تے آن والے انہوں پھوڑی بچھاؤن والے انہوں ذکر کرن مالک اس قابل بنامن جو اس با جماعت نماز دا حصہ ہوئی ہے زندہ امام پاک سیدہ دا پاک لال بے حق کے سیدہ یا وارث خون
الاجل الاجل ہاتھ اٹھا کے بھائی تائید الاجل الاجل یا علی علیہ السلام. بہت شکریہ، بڑی مہربانی. الحمدللہ رب العالمین. اور جی بعد از اذان جماعت کرا کے ذوالفقار ہاتھ وچ لے کے مکہ تو مدینے آ کے قبراں دے نال کھلو کے میں بسم اللہ کراں، قبراں دا سلام کر کے مدینے کھلو کے شام والے پاسے منہ کر کے پردہ غیبت وچ ہزاراں سال خون رومن والے امام رو رو کے پچھن میریاں دادیاں اٹھو تے دسو تو کون مرے دے. میں کروڑا مرتبہ بسم اللہ. میں پھر پیادا ہوں کئی دفعہ دا بہن برادر ظاہر مظلوم دا چھوٹا جیا نوکر سیداں دی جتیاں چاون والا میری مجلس بھائی جان پوری ہو. ایک ازادار دی اکھ چوں آنسو لڑ کے سیدزادہ اتھے تک آیا مجلس تمام. مرشد انتظار نہ کراواں تواڈے تو بھائی جان معافی بن کے بزرگ سفید ری سید دا حکم ہے میں اس دی تعمیل کر کے سلام زندگی باقی ملاقاتاں اگلی دفعہ جدوں حاضر ہو میں بھائی دے حکم دی تعمیل کر دے. چاچا جی دیگر دے میں مولا دی قسم بزرگ راتے آکے جلسے چ مضمون کو نہیں پڑھدا پتنی انہاں کیویں فرمایا میں میری نگاہ چ نہیں آ رہے مجلس انہاں کہ میں اگے نہ باسا ہوندا میں پیچھے ہاں تے میں سید ہاں تے میں حکمن پیادا تیرا ٹائم آدے تے ہو جاونی ہے دیگر تے میں سید پیادا میں سنائیں تے صحیح دیگر لے کیویں تیاری کیتی علی دیاں. میں مظلوم دی زخمی اما راضی ہوں. اجازت ہے بابا جی ہر چیز تو بے نیاز ہو کے نگاہ میرے ال چچے نیاز حسین تھوڑی بچھائی قبول واحد عبادت ہے جڑی پہلی قبول ہوندی ہے پھر ادا قبول ہائی تو سٹو رہے قبول ہائی تو پھوڑی بچھی اب ہندر جے کتنی ود سکتی ہے او دی زامن ہوئے جن 72 جنازے تے ایک وین دی اجازت نہیں. میں صدقے ہو جاؤں میں نہیں آکھدا جیڑا رومن آیا سارے ہی رومن آئے. کوئی ہائے کر کے رو لے سی کوئی بابا جی وین کر کے سیدزادہ رو لے سی کوئی ماتم کر کے رو لے سی کوئی صرف رون دی شکل بنا لے سی. نجات جانے تے وہ جانے جن 72 جنازے تے ایک وین دی اجازت ملی. میں بسم اللہ ہاں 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 میں بسم اللہ انشاءاللہ تہاڈا بھلا ہو جائے. سوچ تو سونی عبادت کمال روحانیت پہ فرمیندے نے ایڈا مجبور جو ہمیشہ واسطے در و دیوار پہ حسرت کی نظر کرتے ہیں خوش رہو اہل وطن ہم تو سفر کرتے ہیں. انشاءاللہ بھلا ہو جاوے بھائی. بیٹھے کھڑے آزاداراں دے ہاتھ بلند ہو گئے اسے دی عبادت تمام ہو گئی. دعا کریا کرو. آؤ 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 بسم اللہ کدھر آؤ آؤ عمران شاہ جی آؤ بسم اللہ. انتظار کھڑائی تشریف لے آمن تے میں سطح رکھ آؤ بسم اجازت بابا سید آ گئے. اور بھی جو آمنا چاہو کروڑ دفعہ بسم اللہ. میں پہلے آکے میں آزادار درا کدے نہیں روکیا بڑے سکون نال آ جاؤ جڑیاں ہنجو آ گئیاں کافی جے نصیب چن تو پھر آوے سن. دعا کریا کرو ان سوال نہ کرنا پوے جس کدی کسے تو کچھ نہ منگیا ہوئے. تھوڑی ہائے تو صدقے بیٹھ جاؤ اتھی بیٹھ جاؤ باقی اتھی اگے جگہ نہیں اتھی ہی بیٹھ جاؤ. انتظار ہی جو مرشد آمن تے میں نتیجہ پڑھا آ گئے. آؤ میں بڑے تھوڑے وقت مجلس تمام کر کے سیدزادے دے حوالے ممبر کراں. میں کہ دعا منگیا کرو انشاءاللہ او کدی سوال نہ کرے یہ سکھیا ہی نہ ہوئے جو منگنا کنجے. اللہ دی کائنات دے وڈے رئیس دی تھی
تطہیر دی چادر دی وارثہ علی دی جنت دے رئیس بھراواں دی بہن بابا جی 28 رجب تے ایو ویلا جنوں کنیزاں مسلے تے لے ویندیاں ہیں او ساوری حویلی وچ مٹی تے بہ گئی. میں بسم اللہ. بہ جاؤ بیٹا بہ جاؤ, مہربانی کرو بیٹھ جاؤ. جڑے کنات تو پیچھے ہو ذرا پیچھے ہٹ جاؤ, باقی بیٹھ جاؤ. ہاں جی ہن بھائی تواڈی توجہ میرے ہل رہے. اگے جگہ نہیں وگرنا میں تو نکھ دا جو ہن اوتھے بوو تے میں تھوڑی جی خدمت عزاداراں دی کراں تے سید دے حوالے منبر قبول کرنا بھائی جان. حاضری ہو گئی. مٹی تے آلیا عرب وچ دستور آئی سوال دا انداز مٹی تے بہ کے اج بھی ہے زمین تے خط بناونا. رئیس عرب حضرت عبداللہ ابن جعفر تیار. میں کدی زندگی وچ بابا جی ممبر تو نہیں آکھیا فلاں غلط پڑھدا ہے, اوقات ہی نہیں. غلط صحیح دا فیصلہ وہ کرے جیڑا علم کل ہوے. بس میں کدا ہی نہیں پڑھیا جو عبداللہ پہچانیا نہ ہوئے کون ہے تے مٹی تے کیوں بیٹھی ہے. عبداللہ مدت دے مریض نہیں. جدو ایک رات پہلے حسین ولید دے دربار گئے نا عبداللہ نال آئی. بزرگاں کے تیاری پڑھتے میں دیگر علی دی دی تیاری بھی پڑھ گا. ہائے کر سکو تا اس دربار چو پتر روندا نکلے جسے چو ماں روندی ولی آئی. مرحبا جم اللہ ہو. بسم اللہ سید میری کروڑ جان قربان. جی آکھاں اتنی دیر لگ دی ہے. میں بسم اللہ کراں بھائی جان راضی ہو کے دعا کرنا تے میں سلام کراں. جی بسم اللہ کریے. ہاں حق کے نہیں بن دے سیدن نا اوقات تو نہیں ایڈے اوکھے لفظ دہراواں. جوانی نصیب ہوئے بھائی عمران شاہ جی قبلہ رو رو کے پیا دن پتر صرف روندا جائی. چلو اشارہ کر جاواں تے جدن دربار چوں ماں ولی اس دے بعد مردیاں تائیں کوئی ایسی مجبوری آئی جے پتراں تو ہی منہ لکا کے باندھی آئی. میں بسم اللہ کرا گے تو اس تے بھی جنت واجب ہے. پھر جڑا مسلسل انجاسوں نال رونے او دا اجر مالک جان دے. اور نتیجے ال سفر کریے. حسین روندے باہر ہیں بابا جی باقی ہاشمی سید چپ ہیں. حضرت عبداللہ اگے ودن مدت دے مریض نہیں دربار اتنال ہے. بادشاہ نوکران دی موجودگی سردار ہو کے روندے کیوں ہو. آنسو لڑدے رہے تے فرمایا عبداللہ ویرے میرے تو یزید دی بیعت منگ دن. لفظ بیعت آیا ہاشمی جلال بے ساختہ تلوار ہاتھ. مالک انہاں تو اڈے کلو بیعت منگی. تسی گھر بہو امن نال بہنا وطن تے بٹھاؤ 4 جوان میرے نال بھیجو. کیڑے کیڑے جوان؟ تہاڈا عباس محمد حنفیہ مسلم بن عقیل تے تہاڈا پتر سجاد. بھلا ہوئے تہاڈا ہائے کرن والے اپنے کسے دکھے چ ہائے نہ کرو. یہ 4 جوان میرے نال بھیجو. ایک گھوڑا ایک تلوار سمجھو. اسی 5 لینے کائنات دا چکر واپسی تواڈے پیراں چوس لے آساں جدا کوئی کمینہ کسے شریف تو بیعت نہ منگے. تواڈے بھلا ہوں. میں بسم اللہ کراں. ہاں اتنا بابا جی میں ضرور آدھنا مرشد جڑا بندہ علی دیاں دیاں دی تیاری نو نہ روک سکے او شام غریباں دی لوٹ سنن دا انتظار نہ کرے. چنیوٹی مرحوم قلم تروڑ دیتا ہے. فرماگن لاشوں کو رسیوں میں جکڑے لیے پھرو سادانیاں تو گھر سے نکلتے ہی مر گئی. یہ علی دیاں دیاں دے پہ ٹردن جنازے. اور ٹرن میں لے آئے کیتی نے نا بھلا انہیں اجے بڑے مولا دے مداح خان نے ایک طویل قطارے میں گیا کہ کروڑاں درجے عظیم مداح پڑھ گئے کروڑاں درجے عظیم پڑھ سن. میری حاضری لگ گئی. حسین دی اما شاء اللہ راضی نسلوں اے عبادت نصیب ہوئے. جب تک قائم علیہ السلام دا قیام نہ ہوئے تو اڈیاں نسلوں اے رومن نصیب ہوئے. بابا جی اتنا اچھا رونین نا 28 رجب دی رات. عروہ غفاری صحابی رسول ہے. اکھاں تو نہ بینے کنہ تو اتنا بھائی جی گھٹ چھوڑ دے بدل دی گرج دا پتہ نہیں لگدا. 28 دی رات جدا حسین آکھے نا میریاں بہناں باہر آؤ. اتنا اچھا رونین 119 بیبیاں جنہوں بدل دی گرج نہیں سنی دی اس وین سن لے.
صبح تو ہون تک اگر آئے دی خیرات نہ پن سکے ہوئے تو جھولی پھیلاویں تڑپ کے صحابی رسول دین پیا دے خیر ہے پتہ کر آج پھر سیدہ دے گھروں انجے رون دی آواز ہے جی میں اس دے ہڑے آئی جدو حسن دے جنازے تیر لگے یا حسین یا حسین یا پتہ کر میں بسم اللہ کرنا دی قریب آئی اچھی اچھی آواز نال پہ آدھی بابا بادشاہ وطن پہ چھڑیں دے شہزادیاں نال پہ میں دین ہونے اعلان ہویا آلیہ باہر آمنے بس آلیہ دے اعلان تے علی دے گھر دی پردہ دارہ رو پہ تڑپے حسین وطن پہ چھوڑ دے کی دے جاؤنا نے آدھی سلام تے گئی ہم تے سونا ہی آؤنا مجھنے عراق لفظ عراق تھا یا رات دے ویلے بڑھڑا بابا جی بینائی کوئی نہ تڑپن لگیا دے ہاتھ نہ اتھے لے جا ماں دی جھولی تو ہون تھائیں ذکر سنن والے ازادار چاچا جی اتھے لے جا جتھے حسین بیٹھے میں نبی دسے آئی جدہ عراق ویسی وطنہ بلسی زمنن گل آگے جڑے حیرانوں کے سجے کھبے بے دین انہاں واسطے گل پیا کردہ تھی دا ہاتھ نپ کے ٹریا تے گلی چاہی علی زین العابدین دا پہرا بڑے دھیمے جہ لہجے جو وقت دے علی ہولے ہولے آکے بندے خدا میرے باپ آکے آج باہر نہ آؤ آج دے بعد تساں جانو اے مدینہ جانے یا حسین آفرین بھائی اللہ مان آفرین مرحبا آج باہر نہ آؤ آج دے بعد تساں جانو اے شہر دیاں گلیاں جانے پیچھے ہٹ جا پردے دا حکمے دو آوازہ تے بندہ پیچھے نہ ہٹیا تریجا قدم اروا ودھایا دھی ڈر کے دیوار نہ لگی تے سجاد پہلی دفعہ جلال بکھایا میں کہنا کرن اللہ دے جلال نو جلال آیا علی دی شبی ادھی تلوار نے آن چو باہر کٹ گیا دن ساڑی چوپ نو مجبوری نہ سمجھو پردے دا حکم علی دیاں دیاں باہر آمنے عجب قریب آئی جو تلوار باہر آندی یا حسین کرسی چھوڑ دی تھی تیاری کرے ہائے دی پتر دے سامنے آکے سینے تے ہاتھ رکھ کے منہ چوم کے پیا دن وطن تے جوش نہ بکھا نانے دا صحابیے نہ اکھاں جو کچھ ویکھ سکدا ہے نہ کنا جو کچھ سن سکدا ہے تے دوجا 40,000 دی آبادی چ اے ایک تے ہے جیڑا آکھن پیاندا ہے وطن نہ چھوڑ اللہ مان آفرین مرحبا جرکم اللہ اے ہاتھ مظلوم دی مدار نال مس کروں بھائی کو گھٹا کے مائک تک کھلا رکھے ایک کو گھٹا لو بے شک مائک کھولو ایک وینڈ کراں راضی ہو نا بھائی جان اس واسطے تیاری تے ہائے ضرور کیتی کرو تیاری تے وین کر کے رونا آلیہ دی سنت یہ 40,000 چو ایک تا اکھن پہ آندہ ہے ناٹو گل نہ بھولے اسی پانچ اس ویلے بلنے جدہ کوئی بیعت دا نام نہ چاہے وجہ بیماری حضرت عبداللہ حسین نے سار تے ہاتھ رکھے عبداللہ امام دا کم میں پہلے خطرہ دین نو ویکھے تبلیغ کرے تبلیغ نال نہ بچے وطن چھڑ دے وے ترک سکونت نال نہ بچے سار کٹا دے وے توڑی ہائے دی قسم سار کٹایاں بھی نہ بچے خطرہ باقی روے پھر بے شک ناموس قید کراوے شالا بھلا ہونے دیاں بہنہ رلا چھوڑے دین بچاوے حیرت زدہ زیارت مولا تو اڈا کی ارادہ ہے فرمایا آن علی رات اس شہر چ نہیں رہنا مولا فوج تیار کرا تلواراں نیزے گھوڑے فرمایا نہیں نہ تیری ضرورت نہ لشکر دی نہ اسلحہ دی تم وطن تے رہو تیرے سمجھن نو سلام ہے بھائی تم وطن تے رہو جیڑے 4 علی میں تھو منگے نہیں نہ ہو 4 میرے نال پہ ٹر دن 4 علی مثل جوانہ دی تیاری سن کے کچھ اطمینان ملیا تے پھر پہ آدن ہاشمیہ کیوں ناؤں بھرا میرے نال میرے حسن ویر دے پتر میرے نال پھر اپنے پتر گنوامن دے آخر تے آکھیا نے میرا 17 دن دا اصغری نال ایڈی روحانیت علی آخر تائی میری نگاہ اس ماحول دی قسم دیگرے لے تیاری نو نہ روئے پتنی کیڑی گال نو روسیں جدہ آیا نا اصغر دا نام عبداللہ دن مولا ایڈا چھوٹا بچہ تو سمجھنا عراق ایڈے اوکھے ساران دے سفر ماں دے بغیر کیویں کرسی فرمایا جگر جل اصغر اکلا نہیں اصغر دی ماں میرے نال اکبر اکلا نہیں اکبر دی ماں میرے نال واہ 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 مرحبا جرکم اللہ پھر پہ آدھن تیرے آن محمد میرے نال جے کوئی آمن دے وے تا انہ دی مائی میرے نال میں صدقے ہو جاواں میری کروڑ زندگی قربان آن محمد دی اممہ دا سفر سن کے بابا جی وجود کم گیا عبداللہ دا چہرہ زرد ہو گیا زمین تے بہ گئے شدت دا بخار ہویا پھر ایک قبر الحد کر کے آدھن نبی دی دی تو اڈی مزار نال وعدہ آئی تو اڈی دی نہ روسی آج تائیں رنی نہیں ان ٹرنا سویرہ نال آج دے بعد روندی روے تو نوکر تے ناراض نہ ہونا
ایک شب تو بھائی جان بخار آئی مدت دے مریض نن مٹی تے ڈٹھی علی دی تھی تے بستر چھڑ دیتا کول آگے علی دی تھی مٹی تے بیٹھے ہو تے سوالن بن کے تو آڑے دروازے دا پارے دارے عباس ہونے غازی پوچھے کیوں بیٹھی رون دیئے میں عباس نو کیڑا جواب دے ساں بزرگ مدہ خانہ دی لکھی ہوئی ہیں 17 بھائی جان بڑا پیارے بزرگ چاہتا جی تھائیں باندھ پڑھ دیں منگنا تا سکھیا کوئی نہ نا جتا شور پوچھے سوالن کیوں بنی ہے رو رو کیا دیئے سامان بنیں دے وے کھائیاں ویچ ویڑے اپنی ماں دے پے وارو واری آج بند ہوندے نے میرے پیکے یا حسین شاباش بھائی آفرین مرحبا جرکم اللہ پے وارو واری آج بند ہوندے نے میرے پیکے دے دروازے عبداللہ دے نو ویلا آ گیا بڑی مدت دا میں جاننا تو سا ٹرنے سرکار قدوں دا جان دے ہو فرمایا جدو تو اڈی ڈولی ٹری تو اڈا کائنات دا رئیس بابا میں نے وکھرا لے گئے تے میں نے حکم دیتا نے میری دی کچھ نہ منگسی اس منگنا نہیں سکھیا بھلا انہیں جی جائیاں دے کاج نے آج تو امیری آلے دعوے موقع دیاں آلے غریب ہوندے میں امیر نہیں دی دا غریب پیو وعدہ کرنا کچھ نہ منگسیک وقت آسی حسین چھڑ سی وطن اے تیرے تو پوچھ سی نال ٹور جاؤں روک کے نہیں یہ تم روکیا ٹرن تو پہلے حسین نو میری دی دا جنازہ پڑھنا پوسی اور جی بڑا عرصہ پہلے قربانی والے دن سچ اکثر وہ دے دنال مجلس ہوندی آئی میں دیگر لے تیاری پہ پڑھ دائی تے میں ہی لفظ آ کیا جو عبداللہ پہ دستے نہ لیا کہ حسین نو ترن تو پہلے اگر تے رو گیا میری دیدہ جنازہ پڑھنا پوسی نصیب چے تو عبادت پوری ہو جاسی میں اے لفظہ کیا سیدن اس جگہ دے پیش نماز نٹ کھلوتے بزرگن انہاں کیا حسین دا ذاکر کیا علی میں کہ علی فرمایا اگر عبداللہ رو گیا تو ترن تو پہلے حسین نو جنازہ پڑھنا پوسی باو جی انہاں بڑا ماتم کیتا تے رو رو کے آنکھن لگ پہ چنگا نائی عبداللہ روک لیندہ مدینہ مارویندی 28 رجب دی ادھی رات جنازہ پڑھ کے برات دفنائی ویندا شام دیاں گلیاں بازاراں دے موڑ یا حسین الحمدللہ رب العالمین بابا جی آخر تک مکان میں بسم اللہ کرنا بیٹھے کھلوتے شامل راضی ہو گا آدھا وین پیر عمران صاحب میں تھوڑے انتظار ہی لمبا پڑھ دا رہی ہیں تیاری ترائے دے ہڑے پڑھ دے ہیں تو نہیں مک دی ایک مجلس دا بھی ادھا حصہ بابا جی تے تھائیں سلام علی دی تھی اللہ دی کائنات دا وڈا امیر تو اڈا بابا ہے غریب میں بھی نہ تو سا ٹرنے جاؤ 100 اٹھتے حسین دا سامان ہے 100 تے تو سا لداؤ کوئی جاگیر لوڑے تو میں لکھ دے ہوں فرمایا جڑی جاگیر ساورے حصے چچائی دی آئی نا وہ میں مدت پہلے چاچے تو لکھا لئی آئی شام بھلا انہیں لفظ شام تے ہائے کرن والے عبداللہ دن لکھوات لیا یا شالہ وجنہ نہ پوی گلنچ ہو گئی دیر میں بوں گلنہ چھاڑ دیتی انتے حسین فرمائے اکبر پوچھا اجا تیری ماں نو اجازت نہیں ملی دور دا محمد وقت دی بطول دے دروازے تے قرآن پڑھ کے کھلا پوچھ دے اماں میں اندر آبنیا مہربانی جنہیں صدر دے ہائے کی دی جولی چپلن اللہ پتری بغیر اجازت حویلی جنائی آندہ اکبر نو اجازت ملی کول آئے عبداللہ دا سلام چاچا تو آڈے وستے مدینے چھے تو اڈے وسط شہر میرا مسافر بابا پہ پوچھ دے میری ماں ٹور پوے بڑا رنندہ اکبر میں بخار ہو گیا میں ٹور نہیں سکتا میں خود پہنچا آندہ ونجو بابے نو آکھو چاچا پیا دے نوکر دی منت ایک احسان کرو سارے ہاشمی میرے گھر رہو جی میں عظمت علی بہنے انجھے عزت نال پردے چھ ہاشمی لائے جاؤ اکبر پیغام دیتا 17 دن دے اسکر تو امام حسین تک سارے ہاشمی کٹھے روانہ ہے شاباش بیٹا تیری حیاتی ہوئے وہ ترنو چاہیے اندر مطا میرے مشن دی محافظہ نال جڑ دی ہوئے پوجی انیا درنا زندگی اچھ آخری دفعہ علی دی دی ڈٹھے جو میرے ویڑے سارے برات بدری جائے کٹھے بیان دیں چادر ہاتھ چاہ کے بیٹھے آدھے انشاءاللہ کسے دی نظر نہ لگ سی عبداللہ ڈٹھے آندھے اپنی جگہ چھوڑ کے امام دے پیرہ تے ہاتھ رکھ کے تے رو رو کے بیا دن بادشاہ تو ان ترکی آمن دی تکلیف دیتی میرا کوئی مقصد آئی مولا میں چاندہ میں بھی لفظ سمجھے جی بابا جی
دو چار بزرگ ہی سمجھ جاؤ مولا میں چاہتا ہی زیارت کر لواں ہو سکتا ہے میں مریض ہاں تساں ولو تے میں نہ ہواں بڑی مہربانی دوجا میرا دل آئی بہن نو عزت نال رلا ونجو تے تیسرا ایک قطار ڈٹھی ہے تے ایک سوال ذہن چاہے جویں اج سارے جوان سامنے بیٹھا جوان او سونا جوان نہ پورا میرے ال ویکھ اودے ویکھن دی اجازت کوئی نہیں مین ویکھ اس پردے ہی تر توکیاں ماواں دی آئی ہوئی ہیں جتنا آزادار رو بیٹھن میری مجلس پوری ہو گئی تلے ویکھ رومن دا کدی نہ اکساں بت بھی ویکھیں تلے عباس دا پہرا ہی حجت دی بارگاہ آئی مولا جویں اج سارے میری حویلی جو اس تو وڈا کیڑا مسائل پڑھا جویں اج سارے میری حویلی جو بہن نو لمن آئے وعدہ کرو جدہ اے ولے انہیں سارے پہنچاونا سو گل عبداللہ دی مکی حسین اصغر نو چاہ کے ٹور پہ اکبر باہرہ قاسم باہرہ اونا محمد عباس حسین سجدے رہے جوان ٹور دے رہے آخر تے اکلے علی زین العابدین بچ گئے دروازے تو پیا دین عبداللہ دے اوہ لے جاوے جیڑا پہنچاون آوے اساں ولنا کوئی نہیں تو جان تیری ماں جانے اج لے جا جدا ولے وقت پہنچا ونے عبداللہ دے کولا کے بھائی جان سجاد نہ پیا ہاتھ تے چم چم کے پیا دن چاچا وعدہ ہویا آج لے بھی جاساں جدوں ولسی میں پہنچے ساں پر وعدہ کرو جدا میں پہنچانا ماں سنجان لے سا مرحبا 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 جرکم اللہ بس لفظ دے بعد جائیاں دے کاجو نے جی 2 منٹ بعد سید دے حوالے منبر ہاشمی ویڑے کو رام بپا ہویا وقت دی علی اچھا رننے عبداللہ فرمایا غیرت دے سمندر جوش چن متائیں تھائیں کسے دبان ترٹ جاوے ٹور جا میرے مرحوم بابا ایک 17 دن پڑھ کے جاواں بڑھ دی دیگرے لے وس دی حویلی ہے بابا جی برکا چاہ کے دیاں نو بکھا کے اینج چھنڈ کے وہ برکان اللہ کے دو جہات متھے تے رکھ کے پہ دن میرے چاچے دا وسدہ گھر وسدی علی دی دی دا آخری سلام میں صدقے ہو جاوا میری 1000 زندگی قربان میں بسم اللہ کرا میں جے والوی آئی تا میں بسم اللہ کرا پتر نصیب نے میں جے والی آئی تا میں وسدی نہ اسے کوشش کرنا چاہتے میں 4 دن بعد اپنے گھر آزاداری دے بعد میں بھائی جان آج پہلی نوکری پیا کرداں مزاج اس کا پتنی کی میں پڑ گیا مولا جان دے آؤ ایک وین دی کوشش کرنا چاہتے جی ویڑے ٹر پئی ایو ویلا بڑی حسرت بڑی نگاہ وسدی حویلی نو ویکھ کے قدم چایا بات عبداللہ کہیں نہ جس مرتبہ علی انج لے ونجو بات بھائی جان آج 4 بھراواں چادر دی چھاں بنائی ضروری نہیں توہین پڑی ہے تازادار ہائے کرے جیڑا غریب نہ سن کے رو پوندے بابا جی جیڑا صرف عالیہ دے لقب سن کے فضائل چرون دے انہوں میں توہین کیوں سنا ہوا 4 براواں چادر دی چھاں بنائی ہے 2 قدم چایا نہیں آغازی عرش لاکھیا الحجاب آخرین بھائی مرحبا بھائی عباس آگیا ہے الحجاب محمد حنفی آدن مدینہ پردہ اپنی حویلی ہے اتے کہن بھی آدھے پردہ کر جاؤ غازی آدھے من پتہ روز فرشتے محمد دی قبر دا سلام کر دے میں ملائک نو آکھے اکھی بند کرو اکبر دی ماں آفرین آفرین مرحبا جرکم اللہ بھائی جان مک گئی چاچا جی مک گئی حویلی آخری 17 مسائب دی میں بسم اللہ کرا آج آرام نہ لاجو بانی میں بڑے آرام نہ لاجو پھوڑی بچھوئی تے حسین دی اممہ مہمان مک گئی ساوری حویلی شروع ہو گئی بابا جی پے کی گلی اجا چاند قدم آلیا چایان یا زمین زلزلہ ہونے لگیا بی بی سجادہ سارا لے کے آدن زلزلہ کی ہوئے سجادہ دن میرے تو نہ پوچھو ایک دفعہ پیچھے نگاہ کرو آلیا پیچھے جٹھے عباس مٹی تے بیٹھے امام لائی جتھے آلیا دے پیران دے نشان غازی مٹے جائے آگئے چچا دیئے اساں واہ بھائی واہ مرحبا جرکم اللہ ان حق غریبان رون دا بابا جی اگلے کچھ قدمہ دے بعد آلیہ جٹھے تبرا کرسی تے انتظار پہ کردہ یہ بزرگان دی عدب والی محنت ویر نو آلیہ جٹھے جلدی نال پہ کے گھر دی دیوار تے ہاتھ راکے رو رو کے کھلیا دیئے اجا کتنا ٹرنے او میں تھک پئیاں میں
دسوہا جان دکھیا دا تساں جان دے ہو جدا آلیا آگے کتنا ڈھونے جی میں غازی پیروں دے نشان پیا مٹائیں دائی امام لے کے حسین دے پیروں تے رکھے ہاتھ بان کے بیٹھا دائے نا گھنوان